السلام علیکم۔ سیانے کہندے آ، بندہ بھکھ نال نئیں مردا، دکھ نال مردا۔ دکھ توں وڈی آفت کوئی نئیں، دکھ توں وڈا امتحان کوئی نئیں۔ ساڈا اک دکھ آ وی جدوں دل کردا بلوچستان دے وچ ساڈے منڈے قتل ہو جاندے۔ کل فیر ساڈیاں ست لاشاں پنجاب دے رہن والے پنجابیاں دیاں بلوچستان دے وچوں آئیاں۔ اگے سیانیاں توں سندے آئے آں وی خون پانی توں سستا ہو گیا۔ لے اسیں اپنی اکھاں نال سچ ہوندا دیکھ لیا۔ بلوچستان دے وچ ساڈے پنجابیاں دا خون پانی توں وی سستا۔ جدوں دل کردا اوہ منڈیاں نوں قتل کر کے لاشاں پنجاب چ بھیج دیندے۔ بئی اگے سندے سی وی سالی بسالی ایہو جیہا وقوعہ ہوندا سی، ہوندا اگے وی سی، پر ہن تاں جمع نھیر ہو گیا۔ وی پچھلے مہینے منڈی بہاؤالدین دے وچ نو منڈے قتل ہوئے نوشکی دے وچ، تے ہن گوادر دے اتے ست منڈے قتل ہو گئے۔ پہلاں قیامت منڈی بہاؤالدین وچ آئی، ہن قیامت نے میاں چنوں دا رخ کر لیا۔ ایسے غریب گھراں دے منڈے، مزدور وچارے، مزدوریاں کمائیاں کرن واسطے گئے، لے اوہناں دیاں لاشاں واپس آئیاں۔ اوہناں بھین بھراواں تے ماں پیو تے کی گزری ہونی، جنہاں نے پت کمائی واسطے گھلے تے جنازے مڑ کے آئے۔ ایسے غریب آ، اوہناں دے کوٹھے وی پلستر نئیں ہوئے۔ تسیں دیکھو، تہاتھوں دیکھ نہ ہووے، ایسا درد آ ایہہ۔ آخر کدوں تک ایہہ ساڈے نال ایہہ ہوندا رہو؟ دوئے صوبیاں دے اتے کوئی ایہو جیہا وقوعہ ہووے، اوہ آ کے اسلام آباد دھرنا دے دیندے آ۔ سانوں دسو، اسیں کیہدا بوہا کھڑکائیے، کتھے دھرنا دئیے، کیہنوں دکھ سنائیے، کیہدے کول انصاف منگیے؟ میں اپنی وزیر اعلیٰ مریم نواز صاحبہ نوں کہوں گا وی اوتھے میاں چنوں پہنچ، اوہدے گھردیاں نوں مل، اوہناں نوں دلاسا دے، انصاف دے سانوں لے کے۔ توں پنجاب دی وزیر اعلیٰ تے پنجاب دے ای پتر مری جا رہے آ بے گناہ۔ کوئی قصور تاں سانوں دسو، کوئی قصور ہے ساڈا، ساڈی جھولی چ پاؤ، سانوں پتہ لگے وی سانوں کیوں مار رہے آ بے قصور۔ جدوں دل کردا ساڈے جوان پتراں نوں مار کے لاشاں ساڈے گھر آندیاں۔ میں پورے پنجاب نوں ایہہ گل کردا، اگے لاشاں آئیاں منڈی بہاؤالدین دے وچ، کل میاں چنوں دے وچ آئیاں، ایہہ اگلے دن ساڈے گھر وی آ سکدیاں۔ جے اسیں ایداں ای چپ رہے، اسیں نہ آواز بلند کیتی، اسیں نہ بولے، اسیں رل کے احتجاج نہ کیتا، ایہناں حکمراناں دیاں اکھاں نہ کھولیاں، ایہہ لاشاں ساڈے گھر نوں وی آن گیاں۔ ساڈے پتر کدھر جان؟ پاکستان دے وچ ای ساڈے پنجابی پتر محفوظ نئیں ہے۔ اونج کہندے آ پنجاب وڈا بھرا، وڈا بھرا نال ایہہ سلوک ہوندا؟ ایداں کری دی وڈے بھرا نال وی جدوں دل کریا اوہدے تے گولی چلا دتی۔ میں Chief Justice of Pakistan, Army Chief of Pakistan, وزیر اعظم صاحبہ، خصوصی طور تے وزیر اعلیٰ صاحبہ، وی توں اوتھے میاں چنوں جا، اوہناں دے گھر جا، ست منڈے غریب گھراں دے گھر جا کے دیکھ، صرف اوہناں نوں جا کے اوہدے ماں پیو نوں اوہناں دا قصور دس دے وی اوہناں دا قصور کی سی۔ صرف پنجابی ہونا ساڈا قصور آ وی اسیں پنجابی آں تے ساڈے تے ایداں گولی چلدی رہوگی؟ میں پورے پنجاب نوں ایہہ گل کردا کہ اک دن بناؤ، اک ٹائم بناؤ، اوتھے جا کے اسلام آباد دھرنا دئیے، احتجاج کریے وی انصاف منگیے۔ جے اسیں نہ بولے، ایداں ای چپ رہے تے ایہہ کم رکنا نئیں، ایہہ کم ودھدا ای جانا۔ اگے سالی بسالی ایہہ کم ہوندا سی، ہن ہر مہینے ایہہ کم ہون لگ گیا۔ گانہہ گانہہ ایہہ کم ودھدا چلیا جانا۔ اسیں رل کے آواز بلند کریے، اوہناں شہیداں واسطے انصاف منگیے، اپنے باقی پتراں نوں محفوظ کریے۔ پنجاب تے ایڈا ماڑا ٹائم آ، پنجاب دا والی وارث کوئی نئیں، پنجابیاں دا والی وارث کوئی نئیں وی ایہنوں جیہڑا دل کردا گولی مار کے راہ پیندا۔ وی میں اوہ جا کے دیکھو میاں چنوں دے وچ جتھے لاشاں آئیاں نا مزدوراں دے، وی کیسے اوہ غریب گھراں دے مزدور آ، اوہناں دے وچ کئی گھراں دے وچ کمان والا اکو اک پتر سی، جنہاں دیاں اوہ لاشاں مار کے گھر گھلا تیاں۔ اوہ اوہناں دا کون سہارا بنوگا؟ ریاست تاں ماں ورگی ہوندی آ، ریاست سانوں انصاف لے کے دوے، ریاست اوہناں دا بدلہ لے کے دوے، ریاست اوہناں دا سہارا بنے جنہاں دے پت مر گئے۔ میں فیر اخیر تے کہوں گا وی اک دن مخصوص کرو، پورے پنجاب دے وچ ایہہ انصاف منگیے رل کے، آواز بلند کریے، اس دکھ نوں دسیے پوری دنیا نوں وی ساڈے تے ظلم ہو رہیا۔